تیرے ورگے کروڑا چاہوں میں محمد دے قدمہ تو قربان نہ کر رہا مصطفیٰ دے قدمہ تو قربان نہ کر رہا اللہ اللہ حضور دے چہرے دی برابری کون کرے حضور دے چہرے وچ عکس ہے کافر بھی دیکھن ہاتھ کلمہ پڑھ دے محمد دی غلامی وچ نوجوان مدینے وچ آ گئے کتھوں کتھاں بیٹھے ہوئے میرا یار مکے وچوں آیا ہے ایک صحابی دے او سامنے دے ایک مسجد ہے ایک دروازہ کھلا کھڑے ایک بند ہے ہوں مسجد وچ بیٹھا ہوں مسجد وچ آج عبداللطیف مرحوم دے بیٹیاں نے محفل سجائی ہے میلاد دی مصطفیٰ دی عزت دی قسم اس مرحوم دی روح قبر وچ آج خوش پئی تھیندی ہے جو انہوں نے بیٹیاں نے محمد دا میلاد سجایا اولاد نیک کم کرے تے ابے دا دل خوش تھیندے ایویں یا کوئی نہ روح خوش پی تھی دیئے جو محمد دا ملادی سجائی بیٹھے لنگری پکائی بیٹھے تے محبت دا اظہار ہی کی تھی اللہ اکبر چل دیا چل دیا چل دیا کافر آئی اندر نہیں مان سکتا مسجد دا ایک دروازہ بند ہے کھلا کھڑے اور میرے والے پاسے دیکھی جڑا تلے دے سی گال سمجھ کے نہ سی اوندا اپنا مقدر جڑا دروازہ بند ہے نا ایک ہاتھ بند کر دے اے دے دے سامنے محمد بیٹھا ہے اے دے دے سامنے نہیں مزہ آ رہا اکھ بند کر کے دے دے سامنے مصطفیٰ بیٹھا ہے نہیں میں ولا پڑھدا اکھ بند کر کے سامنے دے دے محمد بیٹھا ہے یا اللہ جڑا بولے مصطفیٰ دا دیدار کرا یا اللہ جڑا بولے مدینے دی حاضری نصیب فرما بدبخت او زبان جڑی اجا تک نہیں پی بولے دی یا اللہ جڑا بولے ایمان وچ برکت آ دا اللہ ڈٹھے سی ایک دفعہ دو دفعہ جے ویلے دفعہ ڈٹھے سی نا اون ڈٹھے مصطفیٰ ڈٹھے نظر نظر وچ ملیے اکھ اکھ وچ ملیے آکھو بیڑا پار تھی گیا اڈو نوجوان کھڑا دے دے اڈو آمنا دا لال ڈٹھے سی حضور جان ڈٹھے سی فرمائش یا بھی رستہ چھوڑو میرا مکے والا یار آ رہا ہے ہن جڑا بندہ اپنی زمین تے فخر کیتی بیٹھے چپ کرے اپنے پیسہ تے فخر کیتی بیٹھے چپ کرے اپنے بینک بیلنس تے فخر کیتی بیٹھے چپ کرے میں کو نہ ڈر رہے نہ خوف ہے نہ کسی دی کوئی پریشانی ہے میں تقریراں بیچ دے کائیں نہیں آیا محمد دا نوکر ہاں مصطفیٰ دا دیوانہ ہاں زہرا دے در دے ٹکڑے کھاون والا منگتا ہاں اللہ دی قسم ہے ہر بندہ نہ بولے ہر بندہ نہ بولے جڑا محمد دی نوکری تے فخر کیتی بیٹھے سبحان اللہ بولے محبت ساکو مبارک جلدی جلدی آیا ہم ایک دیکھی سونا مہربانی کر کلمہ پڑھا نہ حال نہ حوال نہ گال نہ بات نہ معجزہ نہ کوئی دیکھن نہ کوئی منکر نہ کوئی نشانی کچھ بھی نہ نہ سونا جڑا کچھ دیکھنا ہمیں مکے وچ دیکھ چھوڑے آیا مکے وچ دیکھتے آیا مہربانی کر کلمہ پڑھا ساکو پیر کلمہ پڑھا محلے دا بال آوے کاری صاحب کول مسجد امام دے کول ہن اے کلمہ یاد کراوے لا الہ الا اللہ ہو شکر ایک نوجوان میں ملیا سی حضور صاحب میں ڈگری حاصل کیا ہر ڈگری حاصل کر آیا نماز دا ٹائم تے میں کیا با تکبیر دا پڑھ میں کہ تکبیر پڑھ جماعت تا ٹائم ہے نماز دا پڑھو
شرم آدھے سی شرم آدھے پر ہوں نوجوان کو آخو ای موبائل چو فلانی شے کڈ تے این دے وچ پا آ کے سی ہونے دیری کائنی سی ہونے کر دے ماں کمینا تکبیر پڑھ دے شرم آدھی کلمہ پڑھ دے شرم آدھی میرا جملہ سن اپنی جوانی برباد نہ کر اپنی جوانی دا سودا محمد دی چوکھٹ تے کر دنیا وچ عزت مل سی قبرو حشر وچ بھی عزت مل سی دنیا چی بیڑا پار ہو سی قبر چی بیڑا پار ہو سی پر نبی دا غلام بن بے ایمان نہ بن بے ایمان نہ بن حضور دا امتی بن سونا کلمہ پڑھاؤ پیر کلمہ پڑھاوے خوشی دی انتہا کوئی نہیں عالم کلمہ پڑھاوے ڈاڈھے خوشتی نے ہیں مفتی کلمہ پڑھاوے ڈاڈھے خوشتی نے ہیں آؤ مسلمانو مدینے مکے وچوں کافر چلی آئے محمد دی دربار وچ آیا ہے آدھا بیٹھے سونا مہربانی فرما باقی ساری گالی بعد وچ کرے سو پہلے کلمہ پڑھاؤ پہلے مسلمان بناؤ پہلے اپنا نوکر بناؤ پہلے اپنا امتی بناؤ پہلے اپنا دیوانہ بناؤ آؤ مسلمانو میرے پاک نبی نے بڑی کرم نوازی فرمائیے آقا کریم علیہ السلام نے فرمایا او میرا یارا ہن آ گئے تے وت پڑھ لا الہ الا اللہ او لا الہ کوئی زبان خاموش نہ رہے جڑا حضور دا نوکر بیٹھا ہے جے کو نبی دا صدقہ زبان ملے حضور دا صدقہ عزت ملے حضور دا صدقہ عزت میں عظمت ملی ہے کوئی بندہ چپ کہنا کرے سی کلمہ شریف دا ورد کرے سی کلمہ کو زبان تے جاری کرے سی اکھو موت وچ آسانی تھی پوسی روح نکلن وچ آسانی تھی پوسی جتنے حضور دے غلام مسجد وچ بیٹھے ہو سارے حضور دے سناخاں پڑھو میرے نال پڑھو لا الہ اللہ لا الہ اجن آواز گھٹ حضور دے غلام بیٹھے وے لا الہ اللہ سونے آ جڑا تیرے کلمے دا ورد کرے موت وچ آسانی فرماؤ سکرات کنے محفوظ فرماؤ قبر دے عذاب کولو محفوظ فرماؤ میرا سونے آ رب جڑا کلمہ شریف پڑے ایمان چ برکت عطا فرما لا الہ اجن بھی کچھ زبان چوپے نے پتہ نہیں تو بڑا جملہ کیڑا ہو سی کیڑا تسا اپنی زبان نال ادا کرے سو رب دا قرآن پڑھو مدینے والے مصطفیٰ دا فرمان پڑھو اللہ دی عزت دی قسم ہے جڑا کلمہ شریف دا ورد کرے دے کسے دا محتاج نہیں ہوندا جڑا کلمہ شریف نو اپنے سینے وچ محفوظ کرے دے جہنم دے عذاب کنے بچوے دے خوش قسمت او بندہ جڑا اپنی زبان نال کلمہ پڑھ دے لا الہ اللہ جوانی عطا فرماوے لا الہ مسجد گونج اٹھے دیوانے بیٹھے ہو اللہ دا واسطہ ہی وے مدینے والے مصطفیٰ دا واسطہ ہی وے اللہ کرے تو اے گھر آباد تھی پوگل میرے نال ضرور پڑھو لا الہ اللہ لا الہ اکو پاک نبی نے کلمہ پڑھایا ہے نوجوان کو کلمہ بیٹھا پڑھ دے محمد دا نوکر بن گئے اللہ حضور دا نوکر بن گئے حضور دا امتی بن گئے جے ویلے کلمہ پڑھ کے دس بیٹھے نبی بارگاہ وچ آقا نے فرمایا صحابہ جی آقا جنگ دا اعلان تھے جنگ دی تیاری کتھ دی تیاری کرو سارے بولو ہلاو جا سارے علاپ ہو یار سارے علاپ کتھ دی تیاری کرو جنگ دی تیاری کرو جڑے دیوار دے آسرا کسی بیٹھ کے چھوڑو مدینے والے دا آسرا کر کے سبحان اللہ
دیواراں دے آسرے کام نہیں آندے، مدینے والے دا آسرا کام آندا ہے۔ کت دی تیاری کرو جنگ دی، حضور دا کلمہ پڑھیو سی، کافر مکے وچ آیا، ہن نبی صلی اللہ علیہ وسلم پاسے وچ بیٹھے، آدھا بیٹھے، سونا میکو بھی اجازت ہے۔ اچھا گال تو سمجھ آندی پئی ہے، آندی پئی ہے کوئی نا، سونا میکو بھی اجازت ہے، میں بھی جنگ دی تیاری کراں۔ حضور فرمائے تیکو بھی اجازت ہے جنگ دی تیاری کر۔ اللہ دی قسم ہے صحابہ ہن جڑے نبی سیدا حکم سنتے جانا وی قربان کر دیندے ہن سب کچھ مصطفیٰ دے قدموں تو۔ نبی سے فرمائے نماز پڑھو، آپا کیڑی پڑھتے ہیں؟ نبی سے فرمائے سود نہ کھاؤ، آپا کیڑا چھوڑی بیٹھے ہیں؟ نبی سے فرمائے شراب نہ پیو، ایویں پینے ہیں جی میں پانی پیوے۔ کبلیج گئے ہو اور ناراض تھے بیٹھے، جو مولوی کیڑے پاسے پر ہیں، حق گال بیٹھا کرے نا۔ اگر کوڑ ہے خدا دی قسم ہے میں اوٹھی دے روک تے ٹوک، اگر سچے تے ول من، رب دا قران ہی سچا ہے، محمد دا فرمان ہی سچا۔ منت پیا کرے شراب پینا چھوڑ دے، چھوڑ دے شراب پینا، بیٹھے گلاس منہ نال لئی بیٹھے تے موت آوے روح نکل ونجے۔ قبر چ نبی متھے لے سی، جج بن دے فیصلہ کر، اگو تے بھاوے میں کو نہ سڈی تقریر واسطے اج برداشت کر، تو شراب پی دے ونجے نبی متھے لے سی، سود کھا دے ونجے نبی متھے لے سی، زنا کر دے ونجے نبی متھے لے سی، کوئی حیا کر، شرم کر۔ اج شکایتہ کرے نہ صحیح، دعا وچ اثر کہ نہیں، کھاندا حرام بیٹھے، دعا وچ اثر کس دے، نمازاں قبول کتھو تھی ون، روزے کتھو قبول تھی ون، تے ساجا دعاواں وچ اثر ہوے، ساڈے ڈڈھ وچ شراب، ساڈے منہ وچ حرام۔ بل ہن کیڑے پاسے اساں کیڑے ونجو، کیڑا رستہ گھن ونجو؟ نوجوان اکی رات میں ستا، میں کو خواب وچ بھولو نظر آئے، باندر نظر آئے، رات خواب وچ ستا تے نیندر وچ بھولو تے باندر ڈٹھے میں، میں کہ ستا کیویں ہائیں؟ اگر کیا سمنا، ٹی وی چلدا پے، کنجری نچدی پئی ہے، ڈانس کھڑی کریندی ہے، اے جھنڈے دی آنکھ لگ گئی، میں کہ تو مدینہ نظر آوے، کردار تے اے ہن، بے شرمی دی حد ختم تھی گئی ہے۔ آ تے کو وظیفہ میں دسے نا، اللہ دی قسم ہے عمل تو کر، اگر کلم نہ تھی وے تقریراں کرنیا چھوڑ دے سا، رات کو بستر تے بہ دے، نبی دے درود پڑھ، یا مدینہ نظر آسی، یا مدینے والا مصطفیٰ نظر آسی۔ میرے زور لاون تو صدقے، ہولے ہولے سبحان اللہ، تو صدقے ونجا، نبی صلی اللہ علیہ وسلم درود پڑھ، بستر تے ستیا ہویا تے ول دیکھ، یا مدینہ نظر اوشیا، یا مدینے والا مصطفیٰ نظر اوشیا۔ قسمت کو بدلو یار، دل دل وچوں نکلو، ختم کرو ایکو بیماریاں جڑیاں اساں شکار بن گئے ہاں، نہ نماز دا پتہ، نہ قرآن دا پتہ، نہ دین دا پتہ، نہ اسلام دا پتہ۔ بازاراں وچ بیٹھے ہیں، ساڈے ہتھاں وچ کھلے جڑے موبائل ہیں، انڈیا دے گانے تے فلماں تے پتہ نہیں کیا کیا دیتے بیٹھے ہیں، قرآن ہی وہ درس دے دے، ایویں ہے یا کوئی نہ،